دا مطلب کیے لا الہ الا اللہ مکہ فتح ہویا تے میرے نبی نے اے ہوئی نعرہ لایا لا الہ الا اللہ اذان ختم ہوئی تے 15 نوجوانوں موت دی گھاٹ اتار دیتا گیا اے میں صدقے جاواں اللہ انہاں دیاں قبرانوں جنت دا باغ بنا دے جنہ ملک پاکستان دی خاطر قربانی دیتیاں نے میرے ابیرہ توجہ کرنا داراؤ 1860 تے 65 دیاں گلاؤ وقت گزردہ جارے آوے لوگوں اینا مشورہ کیتا انگریز سارے بے کے آمدے نے یارو مسلمانہ دی تعداد بڑھ دی جا رہی ہے مسجدام دے اندر بے کے بڑا بڑا پروپوگنڈا آزادی دا کر دینے کوئی اور حال لبونا آمدے نے گل سنو ایک کتاب جڑے پڑھ دینے انانو حوصلہ مل داوے او کلام الہی او تے قرآن اے مسلمان کہیں دینے ساڑھے رب دا کلام آکھیا تحریک بن گئی اے مسلمانوں ایک تحریک بن گئی انہوں نے قرآن مکاؤ تحریک بنائی قرآن مکاؤ تحریک بن گئی اے مسجدہ دے اندر قرآن نانو آگ لا دیتی گئی ہے کرام دے اندر قرآن جلا دیتے گئے نے جدو سارے مک گئے نے تے بادشاہ دے غلام کہندے نے بادشاہ قرآن مک گئے نے قرآن مک گئے نے آ جاؤ اے بادشاہ گلیاں دے اندر بازارم دے اندر جا رہے آوے ایک بازار دے اندر داخل ہویا تے آواز آ رہی ہے یا ایوہ المزمل قم اللیل الا قلیلا نصفہ اب انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا انا سنلقی علیک قولا ثقیلا ان ناشیۃ اللیل ہی اشد وطئا واقوم قیلا ان لک فی النہار سبحان طویلا وذکر اسم ربک وتبتل الیہ تبتیلا رب المشرق والمغرب لا الہ الا ہوا فاتخذہ وکیلا واصبر علی ما یقولون واہجرہم حجرا جمیلا جدوں آواز آئی ہے نا تے انگریز کہندہ تسی کہندے ہو مک گئے نے آواز کتھوں آ رہی ہے تے سپاہیاں نے آکھیا بادشاہ ہن لوگاں دا قرآن ساں ختم کر دیتے نے آؤ چلیے کون پیا پڑھ دا ایک کردہ دروازہ کھولیا گیا ایک اکھاں تو نبی نہ بچاوے رب دا قرآن پیا پڑھ دا ہم دا الماریاں چو تو کٹ دیتا وے اینا بچے ہم دے سینیاں چوکے میں کڑیے اے بھائی مان اگے ودے آوے انہیں اس نبی نے بچے نو قتل کر دیتا وے اے پاکستان پیا بھان داوے اللہ پاک ساڑے ملک دی حفاظت فرما دے وے اے دعا کر اللہ شریرام دے شارتوں محفوظ فرمائے آکھو آمین اللہ حاسدینام تے حسدوں محفوظ فرمائے اللہ غلط لوگاں دے پروپوگنڈے تو محفوظ فرمائے میرا ملک بنایا ہے لکھا مسلماناں دائے خون رنگ لایا ہے لکھا مسلماناں دائے خون رنگ لایا ہے سبد پرچم جیدہ ہے نشان سبد پرچم جیدہ ہے نشان دے اتے اللہ سونا نگے بان تے ہر ویلے وسدا روے ساڈا سونا وطن پاکستان اے جے رب دا بڑا احسان تے ہر ویلے وسدا روے بڑی محبت نال تسی بیدار کوئی نہیں اے ٹیک چھڑ کے جملے سنو نا بڑی محبت
محبت والے اللہ اللہ سنیا دے درا اے کلمہ توحید اتے ملک بنایا ہے لکھا مسلمانہ دے خون رنگ لایا ہے لکھا مسلمانہ دے خون رنگ لایا ہے سبد پر چمجدہ ہے نشان اوندے اللہ اندہ اللہ سونا نگبان تے ہر ویلے بسدا روے ہر ویلے بسدا روے میرا سونا وطن پاکستان اے جے رب دا بڑا احسان تے ہر ویلے بسدا روے پاکستان دا مطلب کیے لا الہ الا اللہ وطن دی محبت اپنے سینے دے اندر ہونی چاہی دیئے اور جدو 1865 اور 60 دے درمیان قرآن پاک نو ختم کیتا گیا مسجداں ٹا دتیاں گئیاں انہاں نو سکون نہ آیا پھر ایک لوگاں نے شاہ اسماعیل نے جنگ دا اعلان کیتا اساں آزادی چاہی دیئے قائد اعظم محمد علی جناب پیدا ہویا انہیں آکے تحریک چلائی سنیاں دے درہ عزیزان من آمیریا مسلمان میرا اس بات والگور کرنا توجہ کرنا دارا آمیریا میرا رب کائنات فرمان دینے فرمایا اذا جاء نصر اللہ والفتح اللہ پاک فتح دین داوے اے اللہ آزادی نو بھی پسند کر داوے اے مسلمانوں آزاد ملک دے اندر رہنے والو آؤ میں آخری پیغام دینا چاہنا اے میں تونوں ملک پاکستان دی آزادی دی ایک تحریک دسنا چاہنا ہوں جدوں 1865 دا دن آیا حضرات وزیر اعظم حضرات توجہ اے جڑے انگریز نے اینا دے مقابلے دے اندر ایک مرد آیا محمد علی جناح حق بندے نو چھڑنا نہیں دے چاہیدہ مسلمانوں اپنا حق لینا بھی ضروری ہے غلامی دی زندگی گزارن والے دی کوئی زندگی نہیں دے ہویا کر دی آؤ گل مک گئی سنیا دے دراؤ جدو اعلان ہو گیا وے اینا مسلمانہ نے بڑے بڑے مجاہدین نے لوگانوں تیار کیتا وے جنگ چھڑ گئی ہر پاسے خون دیا ندیاں نے اینا ظالمہ چھوٹے چھوٹے بچیانوں اٹھایا تھلے تلوارہ رکھ کے چیر دیتا گیا وے بزرگانوں مارے جا رہا وے کشور دا علاقہ ایب لاہور دے قریب کشور دا علاقہ اس علاقے دے اندر ٹرینا تے لاشاں آ رہیاں نے ٹرینا چل رہیاں نے تے بچیاں دیاں لاشاں آ رہیاں نے بچے زیبا ہوئے آ رہے نے اور لوگوں بڑے بڑے نوجواناں دیاں میتاں پیاں ہویاں نے جدو کشور دے اندر ایک ٹرین آئیے نا ایک عورت بچ گئی ہے زخمی حالت دے اندر آئیے کشور والے لوگاں نے وکھیا ساڈا قافلہ آیا نوجوانوں آج بھی کئی بندے ایسے نے جنہاں دے پیارے کچھ انڈیا دے اندر بیٹھے ہوئے نے انڈیا والے بھی ترس دے نے کہ اکی پاکستان دے اپنے علاقے نو ویکھے آئیے میرے ابیرہ وطن دی محبت وطن دا پیار ہوندہ جے وطن دی چاہت ہوندی جے گل سنیاں دے ایک ٹرین کشور اندر آئیے ایک عورت بچ گئی اندی گل سنو میرا سارا خاندان مار دیتا گیا میرے خامد نو مار دیتا گیا میری معصوم کلیانو موت دی گاڑ اتار دیتا گیا وے میرے ماں باپ نو مار دیتا گیا وے تھوڑا جیا سونا میں جڑا پاکستان دا بانی نہ بانی سونا انہوں دے دیا رے میرا سب کچھ اجڑ گیا سونا چاندی میں کی کرنا میں ملک دی محبت دے اندر سارا سونا لوگاں دے ہاتھ رکھے آوے جدوں واپس آئے نے نا عورت سا پہلیں دیئے بیٹھ جام دیئے رب دا پیغام آیا موت آ گئی مر گئی عورت ٹرین دے اندر ملک پاکستان آزاد ہویا
او لوگوں ہزاراں لوگاں نے قربانیاں دتیاں نے، ہزاراں لوگاں نے اپنے جسم چھنی کروائے نے، ہزاراں لوگاں نے اپنے مال دیاں تے جان دیاں قربانیاں دتیاں۔ اللہ جنہیں میں پاکستانوں آزاد کرنے والے قبرستاناں دے اندر لیٹے ہوئے نے، اللہ انہاں دیاں قبراں حد نگاہ تک وسیع فرما دے وے۔ میرے ابیرہ گل سنیاں دے آخری اے ملک پاکستان مل گیا وے، اے آزاد ملک، اے نوجوانا آزاد ملک دی آزادی آج تینوں محسوس نہیں نہ ہونا، تینوں قید محسوس نہیں ہوندی، کیونکہ تو آزاد ہے۔ اگر آزادی دا کسے نو پوچھنا ہے، اے جنہ ماما دے لال اے جیل کھانے دے اندر بند نے، کل میں ایک ویڈیو پہ آبے ناسا، ایک عورت جیل دے اندر بند اے سزائے موت ہوئی ہے، میں ویکھیا او دا 24 گھنٹے دا جیڑا اے چلنا پھرنا دکھایا جاندا وے، اتے لکھیا ویکھو قیدی عورت، اے قیدی عورت کدی اٹھ دی کدی بیندی کدی چل دی کھانا کھا لیا، ایک قید دے اندر زندگی گزارنا پیندی ہے۔ اللہ پاک نے آزاد ملک اندر پیدا کیتا ہے، رب دا شکر ادا کریا کر۔ اے قیدی روندے نے کہ سانو باہر آزاد کیتا جاوے، ایسیاں جیلاں پاکستان دے اندر جنہ اندر قیدی نے اونا کدی سورج نو میں نہیں ویکھیا، اونا دن چڑھ دیاں نہیں ویکھیا۔ آزاد ملک اندر رہن والے آزادی دا مطلب ہے کہ رب کائنات دا شکر ادا کیتا جاوے، رب دی رضا تے راضی رہیا جاوے، رب کائنات دے سامنے آ کے اپنے غلاماں نو رکھیا جاوے۔ اللہ سو ساڈے ملک نو پاکستان نو آزاد کروایا۔ میرے ابیرہ سنیاں دے دراؤ، آخری گل سنیاں دے، ایک اللہ والا تڑپیا پتہ کیا دے، او جڑے جانور نے نا، او جڑے پرندے تے چرندے نے، او بھی نہیں جے برداشت کر دے کہ اسی قید دے اندر رہیے۔ اور دعا کرو اللہ سانو سارے انو اس ملک دی سلامتی چاہی دیئے، اللہ لمبی زندگی عطا فرماوے اس ملک نو، اللہ شریرام دے شرطوں محفوظ فرمائے، آزاد ملک دے اندر زندگی دے ایام رب نو راضی کر کے گزار۔ اور لوگوں قید بہت بڑی سزا ہے۔ حضرت یوسف علیہ السلام جدو قید دے اندر سن، انہاں ایک جملہ دیوار تے لکھیا ہے کہ اے جڑی قید ہے اے زندہ لوگاں دا قبرستان ہے، اے جڑی قید ہے اے بڑا دکھاں تے ازمائشاں دا گھر ہے۔ اللہ ساڈے ملک پاکستان دی حفاظت فرمائے، زندہ رکھے وطن دی محبت اندر، موت آئے وقت دی وطن دی اور نبی تے نبی دے صحابہ دی محبت اندر۔ اللہ تو میری حاضری قبول فرمائے۔ آخر دعوانا